دیو سی نال پتر نو دودھ پیوائے رکھسی پتر کی ہو جا بن سی یا بدماش ہو سی یا شرابی ہو سی یا زانی ہو سی یا چوک وچ کھلوتا سی یا روڈ بلاک کر سی ماں تے پیو سد مار سن دا مونکڑی کہاڑی طرح کو پوچھ میں آکھیا ہن چیتا کر کے دودھ پیواواں لگیا کہ کیتا سبحان اللہ اج بھی جڑی ماں وضو ہو کے قرآن پڑھ کے درود پڑھ کے اپنے پتر یتیم دودھ پلا سی اللہ دی عزت دی قسم ہے دی بھی غیرت مند ہو سی پتر بھی غیرت مند سبحان اللہ یہ روٹی دے کمال ہے صاحب راجا پیر پٹھان دا مرید نماز پڑھ کے مگر جاندا پیر کے تے ایالی ایک بکریاں چ لیندا اس نے ویکھیا تے اسا کا بھائیا گل سن کھلو رہے کدوں آیا اسا کا پیر نوں ملیا نماز ہی پڑھی آتا پیر نو ملی آتا کدو آیا اس کا پیر نو ملی اس کا ترائے باری پیر نو ملنا ایڈا مجھا بات ہے اس کا ترائے باری نہیں پانچ باری پانچ باری تو ترائے باری بیٹھا تو آٹھ بجے بکری لے کے آنا جو پیاسا تو مغرب ویلے بیٹھا میں پانچ باری جانا فجر بھی مگر زور بھی اثر بھی مغرب بھی عشاء بھی اس کا تیرا پیر ایڈا سونا ہے اس کا جی میری آنکھ نال ویکھ کے تے ہے کوئی نہیں ہر کسی کا پیر سونا مرشد بھی